آج وہ بندے کھڑے ہو جان جنہاں نے اپنے پتران دے نام میں مصطفیٰ میرے محبوب علیہ السلام دے مقدس نام تو برکت حاصل کرنے واسطے نامی احمد مجتبی رکھیا سی یا محمد مصطفیٰ رکھیا سی. یعنی اللہ پاک دی بارگاہ وچ اعلان ہوئے گا میرے محبوب دے نام تو برکت حاصل کرنے واسطے جنہاں نے اپنے پتران دے نام حضور دے نام تے رکھے سن کھڑے ہو جان. جدو جنہاں دے بیٹیاں دے نام نال احمد یا لفظ محمد آئے گا اللہ دے دربار وچ کھڑے ہو جان گے. اللہ فرمائے گا صرف پتران ہی نہیں جنہاں دا نام رکھیا ہوئی نہیں رکھن والے نے بخشے ماں باپ بھی بخشے جان گے اولاد بھی بخشی جائے گی. کتنا بابرکت نام کتنا بے مثال نام ہے کہ جس نام دی عظمت تے برکت دی وجہ تو اللہ خالق کائنات اولاد واسطے ماں باپ واسطے جنت دے دروازے کھول دے. اور میدان شریف دوسری حدیث مبارکہ چاند سرکار دو عالم علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا لفظ اعلان ہوئے گا کہ جنہاں دے نام نال لفظ محمد آدھے کھڑے ہو جاؤ لکھاں لوگ کھڑے ہو جان گے قیامت تک دلو سارے کھڑے ہو جان گے. اللہ بے نیاز فرمائے گا اس میں محمد دی کرامت اور عزت دی وجہ تو تواڈے واسطے میں جنت دا دروازہ کھول دیتے ہیں. بولو سبحان اللہ. اس واسطے دوستان عزیز میں کیوں نہ پڑھا نام محمد کتنا میٹھا میٹھا لگتا ہے. بڑی نام محمد کتنا میٹھا میٹھا لگتا ہے. پیارے نبی کا اسم بھی ہم کو پیارے نبی کا اسم بھی ہم کو پیارا لگتا ہے. اور یہ صرف سانو ہی پیارا نہیں لگتا ان دے سینے چ حضور دی محبت ہے اور ہر اس خوش نصیب نو میرے مصطفیٰ دے نام نال پیار. حضور دی بارگاہ دے اندر حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ کھڑے ہو گئے. اذان دا ٹائم ہویا کہ حضرت بلال اذان پڑھ لفظ اللہ اکبر دی سرمدی صدا جدوں مدینہ پاک دی فضا دے اندر گونجی تے صحابہ کرام جوق در جوق قدمین مصطفیٰ وچ حاضر ہونا شروع ہو. مسجد نبوی شریف بھر گئی اور حضرت بلال دی مقدس زبان اذان دے کلمات دہرا رہی ہے اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ. جدوں آپ دی پیاری زبان تے لفظ آئے اشہد ان محمد رسول اللہ حضرت سیدنا صدیق اکبر محبت نال جھوم گئے. کسے صداقت دا لاڑا جدوں جھومیا اپنے انگوٹھے چم کے اپنی اکھاں نہ لگائے میرے مصطفیٰ نے تکیا سرکار راضی ہو گئے. بولیے سبحان. کائنات دی سب تو بڑی خوش نصیبی جس غلام نو ویکھ کے مدینے دا لاڑا راضی ہو جائے. اس تو بڑی خوش نصیبی کائنات وچ کوئی. سیدنا صدیق اکبر جدوں آپ نے حضور دا مبارک نام نامی اس میں گرامی چومیا تے میرے مصطفیٰ نے تکیا سونے نبی کریم علیہ الصلوۃ والتسلیم نے مسکرا کے فرمایا صدیق اکبر میں مصطفیٰ کریم علیہ السلام دے نام نو تیری طرح چومن والا میدان حشر تک یعنی مرد دم تک بھی کدی اندھا نہیں ہوئے. اودی اکھاں دا نور سلامت رہے گا. بولو سبحان اللہ. کتنی بڑی برکت اور کتنی بڑی محبت ہے صحابہ کرام اور میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والتسلیم دے مبارک دے بابرکت نام دے نال جنہاں خوش نصیبہ نے حضور دے مبارک دے بے مثال نام نال محبت کیتی پیار کیتا. اللہ خالق کائنات نے انہاں دے درجات بھی بلند فرمائے.